اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه
ہر قسم دی مختصر حمدہ ثناوا تعریفہ کبریائیاں وڈیائیاں اس اللہ مالک العالم دی ذات بابرکت دے واسطے خاص ہے، اور درود و سلام سید الانبیاء آمینہ دے لال عبداللہ دے چل میرے توڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات غرامی تے خاص۔ عزیز صاحبوں اور ساتھیوں، اللہ مالک العالم دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے ایک بار پھر ساری زندگی دے اندر نیکیاں دا موسم بہار لے کے آیا، اور وہ کڈے ہی مقدرہ والے لوگ نے جنہ دی زندگی دے اندر دوبارہ پھر رمضان المبارک آیا، اور او کما حق ہو اس مہمان دی قدر پہ کردے نے۔ اللہ پاک سانو ساریاں نو اس مہمان دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ عزیز ساتھیوں، بڑے مقدرہ والے ہو جنہاں نو اللہ پاک نے پہلی اذان تو پہلے مسجد دے اندر آن دی توفیق عطا فرمائی، کچھ اس تو بعد مسجد دے اندر تشریف لے کے آئے۔ اجے اس مہینے دی شروعات ہی ایک بات نو ذہن دے اندر ذہن نشین کر لو کہ اے جڑے ایام جا رہے نے، دن جا رہے نے، کوئی عام دنوں دی طرح اے دن نہیں ہے گے۔ قطعاً بھی کوئی بندہ نہ سوچے، کوئی نوجوان، کوئی بی بی ماں پہنے نہ سوچے کہ اے عام دنوں دی طرح ہی نے جی چلو کچھ نہیں ہوندا، نہیں۔ اے اللہ پاک نے مومنہ دے واسطے ایک امتحان دا مہینہ بنایا ہے۔ جس طرح ساڑھے بچیاں دے امتحان ہوندے نے نا، توجہ ہے نا ماشاءاللہ، کہ جس طرح ساڑھے بچیاں دے امتحان ہوندے نے، پورا سال محنت کرتے نے، سال تو بعد کچھ دن استاد رکھ دینے بھی اینا دنہ دے اندر جڑا تسی سال رپیٹ کیتا ہے او توڑے کولوں لکھوایا جائے گا، چیک کیتا جائے گا۔ او لکھوا بھی لیندے نے، پھر اپنے بچیاں نو انعامات دیندے نے، پہلی تے آیا، دوسری تیسری پوزیشن انہیں لئیے۔ اللہ رب رحمان نے بھی اسی طرح پورے سال دے اندروں ایک مہینہ مومنہ دے واسطے اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنو، شرط لائیے آمنو ایمان والے واسطے ایک مہینہ میں رب نے امتحان دا بنایا ہے، اور میں چیک کرنا ہے اپنے بندیاں نو آیا کہ میرے بندے اس مہینے دی قدر کر دے بھی نے یا نہیں کر دے۔ تو جیڑے تا اس مہینے دی قدر کرن دے اونا دے چہرے آتے رونق ہوئے گی، اونا دے گھراں دے اندر برکت ہوئے گی، اور اونا دے گھراں دے اندر اللہ سکون قلب عطا فرما دے گا۔ جیڑا کاروبار کرن والا اس مہمان دی عزت کرتا ہے، واللہ میں پچھلے جمعے بھی بیان کیتا ہے، القاسب حبیب اللہ، مزدوری کرن والا، حلال دا رزق کمان والا، القاسب حبیب اللہ، اللہ دا بیلی بندہ ہے، اللہ دا دوست بندہ ہے۔ تو ساتھیوں، اے رمضان چلا گیا، انہیں دوبارہ نہیں آنا۔ اے رمضان آج دا گزر گیا، پتہ نہیں آن والے سال نو اسی ہوئیے جا نہ ہوئیے، انہیں آنا ہی آنا ہے۔ نگاہ مارو ذرا پیشانو،
پچھلے سال اس مسجد دے اندر کنے وہ لوگ سن جڑے اس رمضان دے وچ ساڈے نال سحریاں کریا کر دے، افطاریاں کریا کر دے، نماز جمعہ پڑھیا کر دے، نماز تراویح ادا کریا کر دے۔ میرے دوستوں تے بزرگوں، اس مہینے دی قدر کریا جے، اپنے آپ نو متحرک کر لو، اللہ دے قریب ہو جاؤ، اللہ دے پیارے بن جاؤ، نفل و نوافل پڑھو، نماز تراویح دے اندر آ کے حافظات قاریاں دے پیچھے قرآن سنیا کرو، اور اللہ کو رو رو کے دعاواں بھی کریا کرو۔ ایو مہینہ جن دے اندر اللہ رب رحمان نے انسان نو بنایا، ایو مہینہ جن دے اندر اللہ رب رحمان نے 4 کتاباں آسمانی نازل فرمائیاں۔ اور میرے دوستو، ایو مہینہ جن دے اندر میرا تیرا ملک پاکستان وجود دے اندر آیا، اور رمضان دا مہینہ سی۔ ایو مہینہ جن دے اندر 313 سن، ادھر 1000 دا لشکر سی، مگر اللہ نے فاتح جیڑا 313 نو فرما دیتا، عزتاں جیڑیاں نے او 313 نو عطا کر دیتیاں۔ ایو مہینہ جن دے اندر اسلام نو قوت ملی، ایو مہینہ جن دے اندر اسلام نے طاقت پائی، جن دے اندر اسلام نو ایک ہمت ملی ہے۔ میرے عزیز ساتھیوں، میرے بزرگوں، اس مہینے نو ایویں ضائع نہ جان دے آجے، کما حق کو ہو ان دی قدر کرے آجے۔ کل قیامت والا دن ہوئے، اللہ دے دربار وچ جاؤ، ادھر تو پھسیا ہوئے، ادھروں روزہ آ رہا ہوئے، تے ادھروں تیرے واسطے قرآن سفارش لے کے آ رہا ہوئے۔ کہو سبحان اللہ۔ ادھروں روزہ آ جائے، ادھروں قرآن آ جائے، اللہ ٹھہر جا ٹھہر جا، ایو تیرا بندہ سی، دنیا تے رہ کے بھوک برداشت صرف تیری رضا دی خاطر کیتی، تینوں راضی کرن دی خاطر کیتی۔ پھر میں آگے جا کے دساں گا اللہ کس طرح روزے دی سفارش روزے دار واسطے قبول فرمائے گا، کیویں اللہ جنتاں دا مہمان بنائے گا۔ اللہ سانو سارے نو قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ مولا کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ اے قرآن نے سفارش کرنی ہے، اے قرآن نے ساڑھے نجات واسطے کل قیامت والا دن ہونا ہے، اللہ دے دربار دے کھلا ہونا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ ایک واری سبحان اللہ کہندا ہے، اللہ جنت دے اندر اون دے نام دا ایک درخت لا دیندا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ بولو ماشاءاللہ، تھوڑے تھوڑے ٹھلے جلے ہو نا، کیویں سر تھلے سٹیا، ایڈا پاک مہینہ آیا ہے، اجے بھی نہیں سستی یار، متحرک ہو۔ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماتے نے اے ایمان والوں، ایمان دا دعویٰ کرنے والوں، یا ایھا الذین آمنوا، اے ایمان والوں، کتب علیکم الصیام، میں رب نے توڑے تے روزے فرض کر دیتے نے، نام روزے لکھ دیتے نے، کاتبہ یکتب دا میں نہ ہوندا لکھنا۔ اللہ فرماتے نے کتب علیکم الصیام،
सियाम तोड़े ते रोजे लिख दिते ने। अल्लाह रोजे तो तू लिख दिते ने, फरमाया कल्ले तोड़े ते रोजे नहीं ना लिखे में। कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम जड़ियां तोड़े तो पहले उम्मतां गईयां ने में। जनाब आदम आए ने उन्हां दी उम्मत भी रोजे फर्जम। हजरत नूह नबी आए ने उन्हां दी उम्मत भी रोजे फर्जम। हजरत मूसा कलीमुल्लाह आए ने उन्हां दी उम्मत भी रोजे फर्ज ने। अल्लाह फरमाते ने कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम जेड़े तोड़े तो पहले आए ने नाम उन्हां ते भी मैं रब रहमान ने रोजे फर्ज कीते ने। मैं अल्लाह ने उन्हां ते भी रोजा हैगा कादे वास्ते आ? फरमाया लअल्लकुम तत्तकून ताकि रोज़ा रख के तुसी मुत्तकीन बन जाओ, रोज़ा रख के मेरे कोलों डरन वाले बन जाओ। इधर वेख्या जे रोज़ा रख के कोई फजूल गल्ला नहीं ना करनिया, रोज़ा रख के गाली गलोच नहीं ना करना, रोज़ा रख के किसी दे नाल लड़ना नहीं दाना। लअल्लकुम तत्तकून रोज़ा रख के मुत्तकी बन जाना है, रोज़ा रख के अपनी निगाहों पाक कर लेना है, रोज़ा रख के अपनी ज़बान दे अंदर सच बोल लेना, झूठ नहीं ना बोलना। और इमाम कहना जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे तोड़े पीरो मुर्शद ने फरमाया आका फरमाते ने ये जेड़ा बंदा रोज़ा रख के नाम हर काम जेड़ा तकवे दी बुनियाद ते नाम। अगर कोई बंदा हज करदा है उनका मकसद भी तकवा है ना। अगर नमाज पढ़दा है जिन्ना चिर नमाज तकवा नहीं दाते नमाज नहीं ना पढ़ी जाएगी। अगर सदकाए खैरात करदा है जिन्ना चिर तकवा नहीं दाते उन्ना चिर सदका नहीं ना कीता जाएगा। और इमाम कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है मेरे आका फरमाते ने ए ओ अजीमी नैना जिंदे अंदर बंदा 1 रुपया देंदा है ते अल्लाह 17 दा अजर अता फरमा देंदा है। बहाना बनाया रब ने जन्नत जान दा बंदियां दा, हालांकि 1 रुपया ते 17 दा अजर, क्योंकि अल्लाह पाक ने अपने मोमन बंदियां नू जन्नतां जो देनियां ने ना अल्लाह ने एक बहाना बनाया है कि मेरा बंदा जेड़ा ना वो मेरे दर ते आके माफियां मंग लवे, वो मेरे दर ते आके अपने गुनाहों दियां माफियां मंगे नाम। इमाम कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे आका फरमाते ने मन साम रमजान ईमान वहतिसाबन गुफिर लहू। आका फरमाते ने जिस बंदे दी जिंदगी दे अंदर ना माह रमजान आया, इधर ध्यान करे आज बड़ियां कीमती गल्लां ने मेरे पैगंबर ने फरमाया जिस बंदे दी जिंदगी दे अंदर रमजानुल मुबारक आ गया ईमान दी हालत दे अंदर आया ना आका फरमाते ने उन्हें कमा हको उस रमजान दी कदर कीती है ना, उस रमजान दी इज्जत कीती है, रमजान दे रोजे रखदा रहा ना। इमाम कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका फरमाते ने ऐसे बंदे दी अल्लाह जिंदगी दे पिछले गुनाह अपनी रहमत दे नाल ही माफ फरमा देंदा है। जेड़ा बंदे दी जिंदगी दे अंदर रमजानुल मुबारक आया ना वो भावें जवान है बजुर्ग है बच्चा है जेड़ा भी है ना रमजान दी कदर करदा है। ते मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका फरमाते ने ऐसे बंदे दी जिंदगी दे अल्लाह पिछले गुनाह जेड़े ने साबका गुनाह जेड़े ने ना इंज समझो जिवें पिछला रमजान गुजर गया ते होन आ गया ना, जेड़ा पूरा साल गुजरिया है अल्लाह ऐसे बंदे दी जिंदगी दे पूरे साल दे गुनाह माफ फरमा देगा। इमाम कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ते मेरे आका फरमाते ने जेड़ा बंदा सवाब दी नीयत दे नाल अल्लाह दे पाक नबी ने फरमाया रोजा रख देना अगे जग्गां दे पीर रब दे हबीब अलैहि सलातु व सलाम फरमाते ने आका फरमाते ने जदों रमजान दा पाक महीना आंदा है ना रमजान
رمضان دا پاک مہینہ آ جاندا ہے، میرے پیغمبر نے فرمایا ہے، آقا فرماندے نے اللہ جہنم دے دروازے بند کر دیندا ہے تے جنت دے دروازے کھول دیندا ہے نا۔ مومناں دے واسطے سودا جڑا ہے نا وہ منڈی لگ جاندی ہے نا۔ آؤ ایمان والے اج ٹائم ہے گا جے نا، آقا فرماندے نے جدو رمضان دا مہینہ آندا جاندا ہے اللہ شیطان نو بن دیندا ہے، شیطان بج جاندا ہوندا، چیلے کھلے ہوندے نے، کیونکہ کئیاں دا اجے بھی دل نہیں نہ کردا رمضان آ گیا زندگی نو چینج کر لیے، کہیں اجے بھی ٹس تو مس نہیں نہ ہوندے، کہیں گھراں دے گھر بے روزگار، کہیں بازاراں دے بازار بے روزگار، اور بازاراں دے اندر کھلو کے گپاں مارن والیا، اور کدی فکر کریا کر رب دے گھر بھی تا کوئی حافظ قرآن پیا پڑھدا ہے، رب دے گھر بھی تے کتاب دا اعلان ہو رہا نا۔ اللہ دی قسم ہے اگر اسی اج پریشان تے ایک وجہ تو آنا اسی رب دے قرآن نو چھڑ دیتا ہے، اودوں دے پریشانیاں وے مبتلا، اسی رب دے قرآن نو چھڑ دیتا ہے، اودوں دے ٹینشن وے چنا۔ اگے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تے میرے آقا فرماندے نے دوسری روایت دے اندر، آقا کہندے نے جدو رمضان دا چاند نظر آ جاندا ہے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دیندا ہے تے انہاں دروازیاں دے اندروں میرے آقا فرماندے نے ایک دروازہ بالخصوص روزے دار واسطے ہوندا ہے، ایک دروازہ روزے دار واسطے آنا۔ آوازاں لگ رہیاں نے آجا روزے دارا آجا ادھروں گزر، دنیا تے رہ کے جڑا تنگیاں برداشت کردا رہا ہے اور دنیا تے رہ کے بھوکا پیاسا رہندا رہا نا تے پتہ ہے او جنت کیویں دی ہے، او جنت جندے وچ ہمیشہ جوانی، او جنت جندے وچ ہمیشہ جوانی، او جنت جندے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جندے وچ شراب طہورا، او جنت جندے وچ مٹھیاں کھجورام۔ تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے پاک نبی نے کیا نا جدو رمضان آندا جاندا ہے تے اللہ پاک اپنیاں رحمتاں کر دیندا نا، برکتاں کر دیندا نا، اے نیکیاں دی منڈی لگ جاندی ہے، اے نیکیاں دا بہار آ جاندا نا۔ اللہ اکبر اللہ، او لگ گئی منڈی کیسام، او لگ گئی منڈی کیسام سجے آ بازارے، او لگ گئی منڈی کیسام سجے آ بازارے، سونی سونی جنس لگیم، اور سونی سونی جنس لگیم، ٹیر امبار اویم، لوٹ لو پیارے اوم، اور لوٹ لو پیارے اوم، اے سودا جے انمول دام، ماہ رمضان آیام رحمتاں تھی جول دام، اور ایک نیکی کریاں 70 نیکیاں دا اجر ملتا، اور ایک نیکی کریاں 70 نیکیاں دا اجر جے ملتا، مومنا اندے وچم کاٹا تینوں کیڑی گل دا، پار لے جولی اور پار لے چولی نا فکر کری امال دیم، ماہ رمضان آیام رحمتاں تھی جول دام، اوے اٹھ سیری ویلے کر لیم روزے دیاں تیاریاں، اوے اٹھ سیری ویلے کر لیم روزے دیاں تیاریاں، ستے رہن او جنہ دیاں
قسمتاں نے ماریاں. دوبارہ سنیا جے. اوے اٹھ سحری ویلے کر لے روزے دیاں تیاریاں ستے رہن او جنہ دیاں قسمتاں نے ماریاں او جنتاں دیاں حوراں تیرام او جنتاں دیاں حوراں تیرام کر دیاں انتظار نیم او رکھ کے روزہ کامام او رکھ کے روزہ کامام کرینا فضول دام ماہ رمضان آیام رحمتاں تھی جول دام او لگ گئی منڈی کیسام او لگ گئی منڈی کیسام سجیا بازاریم او لگ گئی منڈی کیسام سجیا بازاریم. امام کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نام اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرمانے نے جدو بندہ روزہ رکھ لوے نا تے روزہ رکھ کے کوئی فضول گلاں کرنیاں نہیں کرنیاں. اسی پکے مسلمان روزہ رکھ کے بھی جھوٹ نہیں چھڑنا کیونکہ اسی تو ایماندار ہاں. میرے آقا نے فرمایا ہے کہ روزہ رکھ کے اور ویروں میں شروع دے اندر عرض کیتا ہے کہ روزہ نام تقوی دا روزہ سانو کوئی درس دین آیا ہے نا تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے جڑا بندہ روزہ رکھ کے کوئی فضول کم نہیں نہ کردا. فضول کم کرن تو مراد کی ہے آقا فرماتے نے جڑا روزہ رکھ کے جھوٹ نہیں نہ بولدا جڑا روزہ رکھ کے اپنی آنکھاں دے اندر حیا پیدا کردا ہے. اور میرے نوجوانوں اے بھوک دا نام روزہ نہیں دینا روزہ سارے بدن دا نام روزہ ہے. اوے اکھی روزہ تے کنی روزہ اوے اکھی روزہ تے کنی روزہ تے روزہ مکھ زبانوں اوے تن دا روزہ تے من دا روزہ تے میرے ویرو روزہ رکھ کے فضول گلاں نہیں نہ کرنیاں. روزہ رکھ کے اپنی آنکھاں اندر حیا پیدا کرنا ہے. روزہ رکھ کے کسے غیر محرم دی طرف نہیں نہ تکنا. روزہ رکھ کے کسے دی چگلی نہیں نہ کرنی. روزہ رکھ کے کسے دے بارے حسد نہیں نہ کرنا. اور اگے امام میں کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جڑے بندے دی زندگی دے اندر ماہ رمضان آ گیا نا آقا فرماندے نے اونے رمضان دی بھی قدر کیتی تے نالے قرآن دی بھی قدر کیتی. یعنی قرآن راتاں نو سندا رہیا حافظاں تے قاریاں دے پیچھے رات نو آ کے نماز تراویح پڑھدا رہیا. تے میرے آقا فرماندے نے ایسے بندے دے اللہ زندگی دے سارے گناہ معاف فرما دے گا. زندگی دے سارے گناہ معاف ہو جان دے. اگر تو روزہ رکھ کے روزے دی نیت کر کے قرآن سنیا کریں گا اگر روزے دی نیت کر کے اے جڑا رمضان دی قدر تے رمضان اے مومن لی رمضان مبارکم اے مومن لی رمضان مبارکم تے چن خوشی دا چڑھیا اوے مومن لی رمضان مبارک تے چن خوشی دا چڑھیا تے بے دینا مجہولا کر تے آن سیاپا وڑیا. اے مومن تو رکھ کے روزہ اے مومن تو رکھ روزہ تے جویں تینوں فرمایا اوے سال پچھو رمضان مبارک اوے سال پچھو رمضان مبارک تے نال نصیباں آیا اوے
اے تو آیا تیرے آیا آئیے تے روت مستانی اے تو آیا تیرے آیا آئیے تے روت مستانی بخشش ساڈی دا پیغام لے آیا تے تیری مہربانی اور لٹ کے رحمت رب اپنے دیم تے کرو خوب منافع اور تو آیا تیرے آیا ہوئیے تے روزی وچ اضافہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نام میرے پیغمبر ایک دن انج مسجد نبوی دے اندر آئے نے نام آقا فرماندے نے میرے صحابہ جی اللہ دے نبی جی کی حکم ہے فرمایا میرے صحابہ ممبر لے آندہ جائے نام تے اللہ دے پاک پیغمبر دے یارہ نے ممبر لے آندہ تے جگان دے پیر ادھر ویکھیا جی جگان دے پیر صلی اللہ علیہ وسلم اس طرح ممبر تے چڑھن لگے نے تے میرے آقا ممبر دی پہلی سیڑھی تے چڑھے نے نا تے اللہ دے پاک نبی نالے ممبر تے چڑھ دے پہنے تے نالے آمین کئی جا رہے نے دوسری سیڑھی تے چڑھے تے میرے پیغمبر پھر آمین کئی نا صحابہ کہندے نے سونے ہو اگے بھی تسی آیا کرتے سجے آج کی مسئلہ مسائل بنیا نا فرمایا میرے صحابہ ہونے میرے کل جناب جبریل آیا فرمایا اللہ دے نبی جی جبریل کی دس کے گیا فرمایا میرے صحابہ جناب جبریل آنا سی سونے او بندہ ہلاک ہو جائے نا او بندہ تباہ ہو جائے او بندہ برباد ہو جائے نا جن دے سامنے توڑا نام لے آ جاندہ ہے تے او درود نہیں پڑھ دا جن دے سامنے جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونے جن دے سامنے توڑا نام لیا جاوے نام او بندہ توڑے تے درود نہیں نہ پڑھدا فرمایا آقا او بندہ ہلاک ہو جائے تباہ ہو جانا تے میرے پیغمبر فرماندے نے آمین اللہ دے پاک نبی اگے چڑھے نا فرمایا میرے صحابہ جناب جبریل دھیان کرے آجے گلاں بڑیاں قیمتی نے میرے آقا فرماندے نے جناب جبریل آئے میں فرماندے نے سونے او بھی بندہ تباہ ہو جائے نا او بھی بندہ ہلاک ہو جائے نا وہ بھی بندہ برباد ہو جائے نا جڑے بندے دی زندگی دے اندر رمضان المبارک آیا اس بندے نے رمضان دے اندر اپنے گناہاں دی معافی نہیں نہ منگی فرمایا سونیا ایسا بندہ بھی تباہ و برباد ہو جائے تو میرے پیغمبر فرماندے نے آمین حالانکہ میرے نبی دی زبان کدی بھی جھوٹی نہیں نہ ہو سکتی میرا پیغمبر جدو بولے ہے رب نے قرآن بنایا ہے میرا پیغمبر جدو بولے ہے رب نے وہی بنا کے نازل کر دیتی ہے اور سونے ہو روزہ رکھنا کوئی بھوکھیا رہنا روزے دا نام نہیں دینا روزہ رکھ کے ہمدردیاں پیدا کریا کرو روزہ رکھ کے اپنے آپ نو دین دی طرف لے کے آنا روزہ رکھ کے تے ماڑے بندے دا بھی خیال رکھیا کرو روزہ نام قوت بھائی چارے دا آج بھائی جب دور چلا گیا ہے او انسانیت ختم ہو گئی ہو جی ٹائم دی گل سی ایک وقت ہوندہ سی جدو انسان دی کسے نو درد ہوندی سی ہون کوئی نہیں ختم ہوگی انسانیت کدوں دی دفن ہوگی ہے آج تا خالی ہو کیلے والی چلڑ طرح خالی نام دے مسلمان بس کتھوں رہ گی کتھوں لے آواں پچھلے بندے یارو وہ کوئی انہیں نمازی نہیں ہوندے سی انہاں اندر ہمدردیاں ہوندیاں سی انہاں دے دل دے اندر درد ہویا کرتا سی ماڑے دا خیال کریا کردے سی انہاں دے دلاں دے اندر خون موجود سی اسی تو اج دور ہو گئے بھائی صاحب روزہ رکھ کے کدی ہمدردی کری روزہ رکھ کے کسے ماڑے دا خیال کری
ویکھی اللہ پاک کنا اجر عطا کردا ہے۔ نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک یار جن دا نام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نام ہے۔ اے کیڑا میرا پیارا عمر ہے، اے 22 لاکھ مربع میل دا حکمران ہے نام ہے۔ اے کیڑا میرا عمر ہے نا، اور جن دے آن تے اسلام نو بڑیاں عزتاں ملیاں نے، اور جن دے آن تے اسلام نو بڑیاں طاقتاں ملیاں نے نام ہے۔ اے میرے پیغمبر دا یار حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جڑا نا اپنے غلام اسلم نو نال لیا ہویا ہے تے میرے عمر جڑے نے نا وقت دا حکمران راتاں دے تاریخیاں دے اندر نکل پیندا ہے، آندا ہے اسلم آ نظرہ بازاراں وچ چکر لائیے، آ نظرہ بازاراں وچ جا کے ویکھیے نا، ہو سکدا ہے کوئی بندہ بھکھا نہ ستا ہوئے، ہو سکدا ہے میں عمر جڑا ایتھے آرام فرما رہا ہواں، ادھر کوئی بندہ بھکھ پیاس نال پیا مردا ہوئے۔ اور ویرو میرے توڑے حکمراناں نو اج کرسیاں دی پئی ہوئی ہے، کتھوں کسے نو غریب دا خیال ہے گا، اور میاں کتھوں کوئی ماڑے دا خیال کردا ہے، اور میاں کتھے نہ غریباں دا کوئی خیال رکھدا ہے۔ اور میں تے اس دنیا تو ویکھیا ہے البتہ دنیا والے لوگ جڑے نے انہاں غریباں دا مذاق ہی اڑاندے نے، غریبی دا مذاق ہی اڑاندے نے، غریباں نو گلاں ہی کر کے جاندے نے، غریباں نو ستاندے ہی نے نا، غریباں نو رواندے ہی نے نا۔ اور میاں ایک میرے پیغمبر دا یار ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑا نا، حضرت عمر فرماندے نے اپنے اسلم غلام نو نال لیا نا کہ آنا ذرا چلیے آج آپا ویک کے آئیے، میری حکومت دے اندر کوئی بندہ بھوکا نہیں نہ رہنا چاہیے۔ کہ حضرت عمر نکل پہندے نے، چل دیا چلان دیا، ایک قافلہ آیا نا، اس قافلے دے اندروں ایک بچیاں دی رون دی آواز آ رہی ہے تے میرے عمر فرماندے نے نی بی بی تیرے بچے کیوں پہ روندے نے، اپنے بچیاں نو خاموش کروانا۔ تے بی بی کہندی ہے وے آن والے ویرا کل قیامت آلہ دنوں دھیان کریا جے، کل قیامت آلہ دنوں ہوئے گا نا جدو اللہ دی عدالت لگی ہوئے گی، ہاتھ میرا ہوئے گا تے گریبان عمر فاروق دا ہوئے گا۔ تو میرے عمر فرماندے نے دسیا نہیں میں عمر ہاں، میں وقت دا حکمران ہاں۔ تے حضرت عمر فرماندے نے نہیں بی بی او عمر کتھے آ تے تو کتھے بیٹھی ہیں، آیا کہ عمر کی میں تینو جان دینا، آندھی اے وے اللہ والیا ساڑھا حکمران بننا انہوں شونک سی، جا ساڑھا حکمران بنے ہیں تے انہوں اے نہیں پتا عوام دا کی حال پیا ہوندہ ہے۔ اسا نہ کرو دے گال داس دیا تے ساڑھی انسانیت مرگی غریب لینا ویچ لاگ کے میں پرسو پوسٹ پہ پڑھ دا چٹے والا بابا لین ویچ لگا آٹا لین دی خاطر تے اتھے ہی فوت ہو گئے، دفن ہو گئی انسانیت۔ میں سچ کہہ رہا کدوں دی ختم ہوگی انسانیت، نام دے مسلمان بس حکمرانہ نو اپنی پئی ہوئی، اسی نہیں جان دے کون چنگا ہے کون برا ہے، اسی انہوں جاننے جڑا غریب دے حق وچ بہتر ہے۔ روزہ تو رکھیا ہے، میں بھی رکھیا ہے، کپڑے میں بھی پائے نے، وی آئی پی پائے نے، اچھا پروٹوکول ہے۔ کدی حضرت صاحب سوچیا ہے، قاری صاحب سوچیا میں تو کپڑا پا رہا، آیا کہ کسی غریب نے بھی پایا ہے یا نہیں پایا؟ یارو زیادہ دور نہ جاؤ، میں آج دی گل دسنا، جدو میں کپڑے اپنے بدن تے پان لگا تو میں نو فوراں سوچ آئی او میاں تو نواں کپ سوٹ سلائی کر کے پا رہا ہے، آیا کہ کسی غریب نے بھی نواں آج دے دن سوٹ پایا ہے یا نہیں پایا؟ کوئی جتھے لگ گیا کوئی مولوی ہے اتھے ان دی لین بالکل پرفیکٹ ہے، بس وہ مسئلہ بیان کرن دی حد تک رکھ دا، عمل کوئی نہیں۔ اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تے میرے عمر فرمان دینے نے بی بی
آیا کہ عمر نو کی پتا ہے کہ تو ایتے بھوکی بیٹھی ہے؟ حضرت عمر کہندے نے نہیں بی بی اگر تیری اجازت ہوئے تے میں تیرے گھر آ سکنا۔ فرمایا وے جوانا اگر اکھان دے اندر حیا پیدا ہی تے آ جائنا، جب نہیں تے پھر میرے گھر داخل نہیں نہ ہوئے۔ حضرت عمر فرماتے نے میں جدو بی بی دے خیمے وے داخل ہویا نا تے اس بی بی نے اپنے چولہے تے ہنڈیا رکھی ہوئی ہے تے وچ پانی پایا ہویا ہے تے وچ جڑا پتھر سٹیا ہویا ہے انہاں پتھرانو ہلاندی پئی ہے تے نالے بچے روئی جا رہے نا۔ اوے روگا وچوں رو گیا انوکھا، اوے روگا وچوں رو گیا انوکھا تے جس دا نام غریبی کانڈ کر کولو لنگ جاندے نے تے آ رشتے دار قریبی۔ اور دعا کریا کر اللہ کسے نو بھی غریبی نہ وکھائے۔ حضرت عمر فرماندے نے جدوں میں بی بی دا اے عمل ویکھیا نا کہ میرے پیراں تھلوں زمین نکل گئی۔ اوے عمر بی بی سچ فرما رہی ہے، کل قیامت والا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اس بی بی دا ہاتھ ہوئے گا تے عمر تیرا گریبان ہوئے گا۔ تو میرے عمر فرماندے نے وسلم جلدی کرنا۔ میرے عمر نے اپنے غلام نو نال لے آئے تے بیت المال دے اندر چلے جاندے نے تے حضرت عمر نے آٹا کڈیا، چینی گھیو کڈی نا تے میرے عمر جڑا ہے نا او وزن اپنے موڈیاں تے اٹھان لگے نے۔ اے غلام کہندا ہے حضرت اے امیر المومنین میں توڑے نال کیوں آ، اے وزن مینوں اٹھا دیو نا، اے پار مینوں دے دیو نا۔ تے میرے عمر فرماندے نے اوے اسلم ایک گل سن لے، اج تا میرا وزن اٹھا لیں گا، کل قیامت والا دن ہوئے گا اور جدو رب دی عدالت لگی ہوئے گی اودو کون میرا والی وارث ہوئے گا؟ اوے اج تاں انہاں فصلاں نو سٹور کر لیں گا، اج تا منافع لے رہے میاں، اج تا تیرا ڈانگ سوٹا چلیا کھلانا، اج تا تیرے چک تھلے غریب آیا کھلا، مگر ایک ٹائم او بھی آنا ہے جدو اللہ دی عدالت لگی ہونی ہے، ایک ٹائم او بھی آنا ہے اذا زلزلت الارض زلزالہا۔ اللہ فرماندے نے میں زمینہ نو ہلا کے چیک کراں گا، دیکھیا نہیں دا 2-3 دن ہوئے نے زلزلہ آیا، بڑی شدت دا زلزلہ آیا نا، کوئی ٹس تو مس نہیں نہ ہویا۔ اللہ کہندا میں ہلا کے چیک کراں گا، میں کھڑکا کے چیک کراں گا۔ یہ اودو عذاب آندے نے جدو انسانیت ختم ہو جاندی ہے نا تے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑا نا انہاں نے اپنے کندھیاں تے وزن اٹھایا ہویا ہے تے میرے عمر لے کے جاندے پہنے اس بی بی دے گھر چلے گئے نا۔ حضرت عمر نے خود آگ بالی ہے نا تے اس بی بی دی ہانڈیاں پکائی ہے تے میرے عمر نے خود آٹا گنیا نا تے آپ دا غلام حضرت انس اسلم بیان کردہ آندہ جدو حضرت عمر چلے وچ پھوک مار دے تے آپ دی داڑی لمبی سی تے تواں آپ دی داڑی دے وچوں بھی پیا نکل دائے۔ اے انسانیت، اللہ کرے اسی جنہیں اسی بیٹھے ہاں اسی اس چیز نو میرے سمیت سمجھن والے بن جائی، آمین کہہ دو، زیادہ دور نہیں، اسی سمجھن والے بن جائیے۔ تو میرے عمر فرماندے نے آپ نے کھانا تیار کیتا، بچیاں کھانا کھادا نام تے اسلم کہندے امیر المومنین آؤ ذرا ہن واپس چلیے تے حضرت عمر نے کھانا تیار کر دیتا۔ آپ فرماندے نے اوے اسلم ایک گل سن لینا، آپا تھوڑا جا پیچھے ہٹ کے بیٹھ جانے میں عمر نے اونا چیر نہیں جانا جنہ چیر بچیاں دے چہرے تے مسکراہٹ نہ آ جائے گی، جنہ چیر بچے ہسن دینا۔ او میاں کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا، عرش بڑی پر کر پیار مار
ماڑیاں نال اللہ ویکھی کنیاں عزتاں دیندا او ویرو روزہ نام ہمدردی دا روزہ نام قوت بھائی چارے گانا امام کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نام میرے پیغمبر نے فرمایا ہے اے پیغمبر دے یار جڑے نے ہمدردیاں کرن والے قوت کرن والے پیار کرن والے لوگاں دے نال اچھا برتاؤ کرن والے تے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم نا میرے پیغمبر خود بھی غریباں نال پیار کرن والے مکے دا بازار ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نام میرے پیغمبر اس طرح پہ جاندے نے ایک بڑھی جی مائی جا رہی ہے نوجوانوں ذرا دھیان کرے آجے اوہ اپنی تعلیمات تے ایمان کرنے والوں اوہ دولتاں تے شہرتاں تے عہدیاں تے ایمان کرنے والوں یہ سارے عہدے میں اپنے پیغمبر تو وار دیاں پھر بھی حق ادا نہیں نہ ہوندا اینا اللہ لیڈر میرا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اے مکے دا بازار اللہ کو دعا کرنے اللہ جویں اسی آج تے کٹھیاں بیٹھے تے آن والا رمضان سانو اپنے گھر بیت اللہ کٹھیاں فرما دے کہہ دو آمین کیڑا مشکل ہے اس رب دے اگے اللہ لے جائے گا انشاءاللہ کو آمین ہائے کتھے یاد آئے بابا علی محمد سمسام رحمت اللہ علیہ یقین ہونا انج لگتا ہے جی میں بابا نہ موتی پروئی گیا بابا گیا بار بار ہی اللہ لئی گیا اوتے گل پیسے نال نہیں بن دی اوتے بڑے بڑے ویکھے نے پگاں لے آ قلعہ لے لیے تے آپا اگلا نہیں لینا پھر آپا عمرے تے جانا اللہ نہ تو قلعے ہی لے تو نہیں جانا گنڈیریاں بیچن والے بار بار جان دے محنت مزدوریاں کرنے والے تو بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بار بار بیت اللہ دیاں زیارتاں پہ کر دینے اللہ پاک دا گھر ویکھن جا رہے نا جدو آخری ویلا آیا نا جدو بابے سمسام نے ویکھیا کہ چٹے وال آ گئے ہون جڑا بدن تو ہلیا نہیں نہ جاندا تے بابا سمسام جڑا نا ادھر میرے والے ویکھیا جے اس طرح حرم دے اندر بیٹھ جاندا ہے تے حرم دے اندر بیٹھ کے انج اپنا ویزا پکڑیا ہویا ہے تے ویزا پکڑ کے اللہ نال گلاں کیتی جا رہا ہے اللہ نو مخاطب کیتی جا رہا ہے آندہ ہے اللہ شاہد میں تم آیا نی جانام اللہ شاہد میں تم آیا نی جانام بڑھا بدن ہویام کمایا نی جانام جہادان دا خرچام بنایا نی جانام جندہ دل بھی تمہیں تم منایا نی جانام اللہ شاہد میں تم آیا نی جانام وہ جدو ویندہ تے کر دیم حج دی تیاری گو کھمب لاواں تے مارا میں کس تے وہ ڈاریم وہ لاواں کیویں میں تم وہ لایا نی جانام اللہ شاہد میں تم آیا نی جانام بڑھا بدن ہویا کمایا نی جانا اے اللہ سعودی حکومت نو اعلان کر دے اندے مکے رہن دے انتظام کر دے اے اللہ سعودی حکومت نو اعلان کر دے اندے مکے رہن دے انتظام کر دے کیوں حکومت رایا نو فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نی جانام اللہ شاہد میں تھوم آیا نی جانا دیکھ بابا اور بولیا آندہ جدو روز آئے اطہر نظر پوے دل بے صبر نو صبر پویم او بے نور اکھیانو نظر پویم یک دم روشنائیاں ہوندیاں نے اے مکہ مدینہ نام امام کہنا صلی اللہ علیہ وسلم جا رہے نے مکے دا بازار نوجوانوں ذرا دھیان کرے آجنا کہ میرے پیغمبر جاندے پہنے آقا نے ویکھیا نا ایک ضعیف العمر مائی جا رہی ہے تے میرے پیغمبر
فرماندے نے نی اما اگر تیری اجازت ہوئے تے تیرا اے وزن میں محمد خود نہ اٹھا لواں. اگر مائی تیری اجازت ہوئے تیرا اے وزن میں محمد صلی اللہ علیہ وسلم خود نہ اٹھا لوں. سانو تا ایمان ہے میرے تے نوجواناں نوں لے گی تعلیم لے گی جی تعلیم اسی پڑھے لکھے ہاں جی اے بابیاں نوں کی کرنا انہاں نال بڑیاں بہاراں بزرگاں نال بڑیاں بہاراں نے. آقا فرماندے نے نی اماں اگر تیری اجازت ہوئے تیرا اے وزن میں محمد صلی اللہ علیہ وسلم نہ چاہ لواں. تے اماں کہندی وے پتر اے تیری نیکی ہوئے گی نا اے بڑا وڈا احسان کرے گا تے اللہ تینوں بڑا اجر عطا کرے گا نا. تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آقا نے اس طرح وزن چاہیا ہوا ہے کہ اللہ دے پاک نبی لے کے جا رہے ہیں. جدو مائی دا گھر آ جاندہ ہے مائی دا سٹاف آ گیا نا کہ اماں کہندی وے نوجوانا میں تے تینوں جان دی نہیں دی تو کتھوں آیا تے کتھے دے رہن والا ہے. وے پتر میری وزن نو ایتھے رکھ دینا اور میری پانڈ نو ایتھے رکھ دینا اور سوچو نمازیو تے حاجیو کدی تیرے میرے دل دے اندر بھی اے خیال آیا ہوئے لکھاں دیاں گڈیاں وچ بہنا ہے ایسی گڈی نو کی کرنا ہے جڑی گڈی دے اندر کوئی ماڑا ہی نہیں نہ بیٹھا اور لکھاں دے کپڑے پان والے ایسے کپڑے نو کی کرنا ہے نا اور جڑا کپڑا کسے غریب دے تن وچ نہیں نہ ہے گا اور ایسے کپڑے نو کی کرنا ہے جڑا لباس کوئی غریب نہیں نہ پا سکدا. اور سوچیا جے ذرا گھر جا کے سوچیا جے نا اے روزہ نام قوت دا روزہ نام ہمدردی دا نا. تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے نہیں اماں تیرا اے وزن میں چاہ لیا. اماں کہندی وے پتر اے بڑی وڈی نیکی ہوئے گی نا بڑا وڈا احسان ہوئے گا. وے میرے بیٹے میرا اے وزن ایتھے رکھ دینا. تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے وزن رکھ دیتا. اماں کہندی وے پتر ایک نیکی تو کیتی ہے تے ایک احسان میں بھی تیرے تے کرنا چاہنی ہے. تے میرے آقا فرماندے نے اماں میں حاضر ہاں. اور نوجوانوں انہاں بابیاں دی عزتاں دا خیال کریا کرنا اپنی تربیت انج دی بنا جس بازار وچوں گزرے لوگ تیرے باپ دیاں تعریفاں کرنا اور جس گلی وچوں گزر جائیں لوگ تیرے بارے تعریفاں کیتی جان. میاں فلان دا بیٹا جا رہا ہے بڑیاں عزتاں والا ہے بڑے حیا والا ہے بڑیاں شرماں والا ہے. اور ویرو اے دنیا تو کچھ نہیں لے کے جانا اے دنیا 4 دن دا میلہ ہے. اے آج نہیں تے کل ختم ہو جائے گی کل نہیں تے پرسوں ختم ہو جائے گی نا. اپنے اندر ہمدردیاں پیدا کرنا اپنے اندر قوت بھائی چارہ پیدا کرنا. اے اماں کہندی وے پتر ایک نیکی میں بھی کرنا چاہنی ہوں. میرے آقا فرماندے نے اماں او کیڑی نیکی ہے نا ذرا دسنا. وے پتر میں سنیا ہے مکے دے اندر ایک آیا ہے جن دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. اچھا اماں وہ آیا بالکل آیا ہے میں بھی سنیا ہے وہ نبی آیا نا. وے پتر میں سنیا ہے وہ ایک اللہ دی طرف بلاندہ ہے. وے پتر میں سنیا ہے وہ قول لا الہ الا اللہ دی دعوت دیندہ ہے. کہ میرے آقا فرماندے نے ہاں ہاں اماں بالکل وہ آیا ہوا ہے. کہ میرے واسطے کیا ڈرے فرمایا وے پتر ان دے قریب نہ جائیں سنیا ہے جڑا ان دے قریب چلا جاندہ ہے وہ اندہ ہی ہو جاندہ ہے. تے میرے پیغمبر روئی جا رہے نے. آقا فرماندے نے نہیں اماں اور جن دے بارے تو سنیا مکے اندر آیا ہے محمد صلی اللہ علیہ وسلم نہیں اماں او کوئی اور نہیں ہو او میں محمدیاں صلی اللہ علیہ وسلم. اماں کہندی وے پتر اگر او تو محمد ہے پھر میں نو کلمہ پڑھا کے مسلمان کر لینا. وانا اشہد اللہ الہ الا اللہ. اور روزہ سانو درس دیندہ ہے قوت بھائی چارے دا روزہ سانو درس دیندہ ہے ہمدردی دا درس دیندہ ہے نا. اور ویرو گل دور چلی گئی ہے نا. امام میں کہنا جناب محمد سارے پڑھو صلی اللہ ہو اب بولو صلی اللہ علیہ وسلم نام.
میرے آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا نا، اے روزہ تے قرآن بندے دی سفارش کرن واسطے آ جائے گا نا۔ ہونے بندہ پھسیا ہویا ہے، پریشان ہے، ٹینشن دے اندر ہے نا، تے میاں وہ دن بڑا سخت ہے۔ آقا فرماندے نے اس دن کوئی کسے دا وارو نہیں نہ بنے گا، بڑی پیاس لگی ہونی ہے، زمین جیڑی ہے وہ تانبے دی بن جائے گی، سورج سوانے دے تے آ جائے گا نا۔ تے میرے آقا فرماندے نے ہونے بندہ پھسیا ہویا ہے تے دھیان کرے آجے ذرا نا۔ آقا فرماندے نے ادھرو روزہ آ جائے گا، آ کے کہے گا اللہ یہ تیرا بندہ بڑا نیک ہے، دنیا تے رہ کے لوگ اندے سامنے کھاندے پیندے رہنے، لوگ اندے سامنے بڑیاں یشیاں کردے رہنے، مگر اللہ اے تیرا بندہ انج دا اللہ ہے، انج دا پیارا ہے نا، انہیں صرف تیری رضا دی خاطر 16-17 گھنٹے اپنے منہ بند رکھے ہے، بھوکا پیاسا رہا ہے نا۔ تے اللہ کہے گا روزیا میرے واسطے کی حکم ہے؟ فرمایا اللہ میں روزہ اندے حق وے سفارش لے کے آیا نا، اس بندے نو معاف کر کے تے جنت عطا کر دے۔ ہن ادھرو اج روزہ ختم ہویا ہے تے قرآن آ جائے گا، قرآن آ جائے گا، اور جڑے قرآن دے نال اج دا مسلمان دور تو دور چلا گیا ہے نا، اے قرآن کل قیامت والا دن ہوئے گا، تیری سفارش کرے گا، تیرے واسطے ذریعہ نجات بنے گا۔ ہونے قرآن آ جائے گا نا، تے میرے آقا فرماندے نے اے قرآن آ کے اللہ نو کہے گا اللہ اے رات نو سارا دن دا تھکیا ہویا، سارا دن محنتاں مزدوریاں کرن والا، سارا دن لوگانیاں دیہڑیاں کرن والا، جدو رات نو جوں ہی نماز تراویح دا ٹائم ہو جاندا سی، اللہ اے تیرا بندہ اپنے کام کار چھڈ کے رات نو قرآن سنیا کردا سی، تے اللہ میں قرآن سفارش کرنا اپنے اس بندے نو تو معاف کر کے دے جنت عطا کر دے۔ رمضان تے قرآن جڑا نام وہ بندے دے واسطے سفارشی بن کے آئے گا، اوے حشر دیاڑے سختام دل نے کبراونام، اوے حشر دیاڑے سختام دل نے کبراونام، اوے پہنا تے پائیاں دوستا کم نہیں آونام، روزہ تے قرآن آکھنا بندے کبرائی نام، اسیاں تیرے نال کوئی غم کھائی نام، اور روزہ آکھے مولا، روزہ آکھے مولا انہیں قدر میری پائی سی، یاری لائی نال میرے دگا نہیں کمایا سی، اور رکھ کے روزہ کام کیتا نہیں فضول دام، ماہ رمضان آیا رحمتاں دی جول دام، اور بخش دے خدایا اینو رحمت دے نال توم کر لے قبول اے بڑا ذوالجلال توم، آکے قرآن پھر مولا تائیں بول دام، ماہ رمضان آیام رحمتاں کی جول دام، اور سنیا قرآن چھڑیاں نیندراں پیاریاں، اور سنیا قرآن چھڑیاں نیندراں پیاریاں، راتاں نو جگائی رکھیام حافظاں تے قاریام، منیا فرمان اینیم رب تے رسول دام، ماہ رمضان آیام اے ماہ رمضان آیام، اے اللہ پاک دے کول رمضان تے قرآن آ جان دے۔ اگلی گل سن لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، آخری گل تے میرا سلام ہے نا، آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا نا، اللہ اپنے محبوب نو فرمان دے
الصوم لی وانا اجزی بہ، اے میرے محبوب جی میرے بندے نے روزہ میری خاطر رکھیا ہے، اندہ اجر بھی میں رب رحمان خود ہی دیاں گا نا۔ تے فرشتے کہن دے اللہ نماز پڑھن والے نو اجر تو دعا دیتا ہے، حج کرن والے نو اجر دعا دیتا ہے، صدقہ خیرات کرن والے نو اجر دعا دیتا ہے نا۔ کہ اللہ فرمان دے الصوم لی وانا اجزی بہ، الصوم لی وانا اجزی بہ۔ اور میرے فرشتیوں اس میرے بندے نے روزہ رکھیا میری رضا دی خاطر نا، تے ہن میں رب بھی اینو اجر آپ خود ہی عطا کران گا۔ اللہ فرماندہ ہے کہ روزے دار نو اجر میں رب رحمان خود عطا کران گا۔ تو ہون تو ویسے بھی آج کل ویلے ماشاءاللہ، تو کوشش کرے آجے کدی کم سو کم چلو عید اود بنا لیا جے ایک ادھا رکھ کے، سارے تا نہیں کیونکہ ہو جی انہیں نہ روزہ رکھ کے پکھیا رہنا جی روزہ تے نہیں نہ، پھر ان جو مسلمان ہے جڑا مسیحتے نماز پڑھن جاندہ انہوں معافی نہیں دینی، ان دے بارے کہنا ہی کہنا ہے ویک گئے تینوں وڈے نمازی نو کنیا کو پڑھنا ہے۔ تو بھائی آپ تا نہیں کوئی کر سکتا، اگلے نو تا کرن دے۔ یہ برکتہ والا مہینہ ہے، یہ رحمتہ والا مہینہ ہے، یہ مہینہ جنت دے جاندہ مہینہ ہے۔ تو یہ مہینہ اور واہ برکتہ ماہ رمضان دیاں، واہ برکتہ ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، اور چن چڑھیا ماہ رمضان دائم، سونے اللہ دے مہمان دائم، ہویاں بند شیطانیاں شیطان دیاں، واہ برکتہ ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، اے کڑیاں رحمتہ برکتہ پریانیم، اے کڑیاں رحمتہ برکتہ پریانیم، خوشیاں مومنہ تائی چڑیانیم، اور تنگ دست یا کوئی بیمار ہوئیم، بے اولاد یا کوئی لچار ہوئیم، اے ہوندی رب دی عام منادیم، اے ہوندی رب دی عام منادیم، کرو گناواں دی بربادیم، اے کڑیاں نے رب نو منان دیام، واہ برکتہ ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں۔ یارو اے رمضان دوبارہ پتہ نہیں اسی ہوئیے جانا ہوئیے، جڑے بقیہ رہ گئے نے نیت کر لو، کم سو کم پورے روزے نہیں رکھ سکتے، 8 دنوں تو پیچھے جمعہ آندا ہے، جمعہ دا روزہ رکھ کے ٹائم دے نال مسجد دے اندر خیال کریا کرو ٹائم نال آندا، اللہ کما حق ہو اس رمضان دی سانو قدر کرن دی توفیق عطا فرمائے۔ 2-4 گلاں بیان کیتیاں نے کہ رمضان دے اندر قوت بھائی چارہ پیدا کر لو، ہمدردی پیدا کر لو، رمضان دے اندر روزہ رکھ کے اپنے آپ گلاں فضول نہیں کرنی، گالی گلوچ جھوٹ نہیں بولنا، انشاءاللہ جنت ساڈے واسطے بنائی اللہ ضرور عطا کرے گا۔ اللہ سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔